وک جانا تسیں، وک جانا۔ رہ گیا اک ادھا دن ای۔ اوس توں بعد ایہہ تہاڈیاں آہ رات رہ گئی، گئی رات۔ اج دی رات آ، سویرے تسیں مہمان او۔ کوئی گاہک وی چنگا جیہا آ جاوے نا تے مہمان اپنے اپنے گھراں نوں جان۔ اوئے آ جا، توں وی آ جا، ایتھے آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ ماریں نہ، ماریں نہ، ماریں نہ ایڈا توں جوشیلا۔ تینوں میں بڑی لاڈاں نال پالیا، ٹھیک اے؟ تینوں پتہ میں تیری کنی خدمت کردا رہیا، ہیں؟ تیری خاطر میں آپ بھکھا سوندا رہیا تے تینوں کھواؤندا رہیا۔ تینوں ویچن نوں دل تے نئیں کردا میرا، لیکن کی کراں؟ ہیں، بجلی دا بل وی دینا اے، اے سی دی قسط وی دینی اے۔ بچے نئیں سوندے اے سی توں بغیر۔ کی کراں میں، کی کراں، دس مینوں؟ تینوں ویچنا ای پینا۔ چل کوئی نئیں، تیرے دوجے بھرا میرے کول ہے نیں، تیری یاد چ میں اوہناں نال رو لیا کراں گا۔ چل آ یار، ہن تیرا کوئی گاہک چنگا جیہا لبھ جائے تے فیر آ گل بندی۔ آہ دیکھ نا، کنا مال پیا مندا مندا۔ تینوں میرے کول جان نوں دل نئیں کردا؟ ایہہ دے خدا دا واسطہ، میرے توں چل جا، چل جا میرے کول۔ سیون اپ دیاں بوتلاں پلائیاں تینوں، پیپسی پلائی، برگر کھوایا، پیزا کھوایا، توں نئیں راضی ہویا۔ بڑیاں اچھیاں کھڑیاں اے، ایتھوں لینے۔ ہاں۔ نہ، نہ، کوئی گل نئیں، کوئی گل نئیں، نہ، نہ میرے توں دور ہو، نہ دور ہو۔ اونی دیر تے میرے کول رہ نا، جنی دیر کوئی وپاری نئیں آؤندا۔ لے، آہ دیکھو، پتہ نئیں کون آ گیا اے۔ یا اللہ، ایہہ گاہک ای ہووے کوئی۔ السلام علیکم بھائی جی۔ جی وعلیکم السلام بھا جی۔ قربانی واسطے کوئی جانور چاہیدا سی۔ بھا جی، قربانی واسطے اور صدقے واسطے؟ نئیں نئیں، صدقے واسطے وی ہوندے، لیکن ایہہ تے ماشاءاللہ سوہنے جانور نیں۔ ہاں جی، ہاں جی، صدقے والیاں شکلاں ہور ہوندیاں جی۔ ہاں جی، کداں دیاں جی؟ ایہہ ایداں دیاں؟ نئیں جی، ایداں نئیں ہوندیاں۔ تسیں میں کہندا کہ جانور وکھاؤ مینوں ذرا، کہ تسیں ایہناں نال لاڈ کری جا رہے او، کی گل آ؟ جانور تہانوں وکھاواں، تہاڈیاں اکھاں میرے کول نیں؟ اوہ تسیں گل نئیں سمجھے بھا جی۔ گل تاں میں ساری سمجھ رہیا، سویر دا میں کھپ گیا ایہناں دی خدمت کر کر کے۔ ایہہ میرا وڈا منڈا بنیا، میرے توں دور ای نئیں جاندا۔ ایہہ دیکھیے، میں جدھر نوں جانا ایہنے اودھر ای آؤنا۔ ایہہ دیکھو کنی محبت اے۔ اوہ کہندا قربانی توں پہلے نا تسیں قربان ہو جاؤ۔ میں؟ ہاں جی۔ اچھا جی۔ ایہنوں بڑی مہندی لائی، ایہنوں گرمی اے۔ پر نئیں جی، ایہہ ذرا ایہہ دیکھو نا، ایہہ دیکھو کنے پیارے نیں۔ پیار کردے۔ لاڈ کردا ایہناں نال میں۔ کدی مہندیاں لاؤنا، کدی سرخی لاؤنا، کدی پاؤڈر لاؤنا۔ تینوں کی پتہ کنی خدمت کردا۔ سویرے اٹھ کے پہلے ایہناں نوں میں برش ماردا، پیسٹ کراؤنا ایہناں نوں۔ کیونکہ تسیں ایہناں نال بہہ کے کھاندے او؟ اوئے، ایہناں نوں اپنی اولاد وانگوں ای سمجھی دا اے۔ آہ منہ لاگے کرو ذرا، دیکھو۔ دیکھو، بو آ رہی اے چوں؟ نئیں جی، نئیں۔ دیکھو نا سہی۔ دکھاؤ جی۔ تہاڈے نالوں سوہنی شکل نئیں ایہدی؟ بھا جی، کی گل اے؟ میں جانور لین آیا، تسیں مینوں سوہنی دسی جا رہے او، تسیں دسو ریٹ۔ جانور نوں، خوبصورت جانور نوں لئی دا اے۔ خوبصورت جانور جیہڑا ہوندا، اوہ قربانی واسطے ہوندا اے۔ تے کیہڑا خوبصورت جانور دکھاؤ، ایتھے کتھے آ؟ خوبصورت جانور اے، کھڑا جی میرے سامنے۔ بھا جی، تسیں جانور کیہناں نوں کہہ رہے او؟ جی، ایہہ دیکھو، ایہہ جانور ای نیں، ایہہ بچے نیں میرے، اولاد نیں میری۔ تے کھڑا ایہناں چوں کیہڑا بھا جی؟ آہ سارے ای کھڑے نیں۔ میں کہیا پتہ تسیں مینوں کہہ رہے او، میں گھبرا گیا سی۔ کہہ میں تہانوں ای رہیا، تسیں ایویں گھبرائے۔ ہن تسیں جانور مینوں دینا یا نئیں؟ جانور سر کداں دا لینا؟ منٹ بعد تیار کری جا رہے نیں، دوڑ آ۔ او بھا جی، ایہہ نا اج آخری رات اے، ہیں؟ اچھا، اچھا۔ صبح ایہناں دی قربانی ہو جانی اے، ٹھیک اے۔ ایہناں نوں مینوں بڑی محبت سی، ایہناں تے میں اینی محبت سی کہ اپنے منجے دے نال بنھ کے سونا سی۔ ہن میری مجبوری اے ویچنا۔ اچھا، اچھا۔ جے میں نہ ویچیا تے بجلی دا بل کیہنے دینا؟ ماشاءاللہ، دکھاؤ ذرا، کرے دند دکھاؤ۔ ایہہ دیکھو جی، ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایہہ۔ کھولو، کھولو۔ ایہہ دیکھو۔ ایہہ اک دند ٹٹا۔ ٹٹا نئیں گا بھا جی۔ ہاں جی۔ ایہہ ذرا تھوڑا جیہا نا ایہنوں رگڑایا سی گا، ایہہ ذرا تھوڑا جیہا ٹیڑھا ہو گیا سی۔ دند بڑے گندے اے، برش نئیں ماردے تسیں؟ سر، سویرے پیسٹ کرائی ایہناں نوں۔ کیہڑی کرواؤندے او پیسٹ؟ ایہہ کولگیٹ جی۔ سستی کرواؤندے او، کوئی چنگی کراؤ تے منہ چوں سمیل نہ آوے۔ چلو تسیں چنگی کرا لینا، تسیں لینا کی ایہہ دسو۔ ایہہ دیکھو ساڈے کول ایہہ مطلب کٹے وی کھڑے نیں۔ ہاں جی۔ ویہڑے وی کھڑے نیں۔ تے ایہہ اپنا ای مال آ سارا؟ ایہہ سارا مال اپنا ای اے جی۔ ایہہ سارا کھڑا ای اے، کوئی بٹھاؤ ایہناں نوں کتے، تھک جان گے۔ سر، اوہ اپنا اوہ کر رہے نیں، لنگر لونگر کر رہے نیں۔ لنگر؟ ہاں جی۔ پٹھے کھا رہے آ بھا جی، لنگر ایتھے کتھے آ؟ اوہ بھا جی، لنگر ای ہوندا ایہناں دا۔ تسیں جدوں روٹی کھاندے او، ہیں، اگے بریانی رکھی ہوندی، اگے مٹن رکھیا ہوندا تے لوکاں نوں کہندے لنگر کرن لگے۔ چلو، اوہ تے لنگر سمجھ آؤندا، پٹھیاں والا کیہڑا لنگر آ گیا؟ اوئے، جانوراں دا لنگر ایہہ ای آ بھا جی۔ تے کی کوئی حساب کتاب کی اے ایہناں دا، کوئی ریٹ؟ ریٹ بھا جی، تسیں لینا کی اے؟ بکرا لینا اے، ایہہ چھترا لینا اے، ایہہ کٹا لینا اے یا اوہ وچھا لینا اے؟ میں کہندا دیکھ لاں گے، جیہڑا کوئی پسند آ جائے، کوئی بکرا وی لے لاں گے۔ تے جے سمجھ دے وچ ہے تے آپاں کٹا لے لاں گے۔ آؤ، تہانوں کٹا دکھاؤنے آں۔ ہاں، کٹا پہلے ویکھ لئیے۔ ایہہ دیکھو بھا جی کٹا۔ ہاں جی، ہاں جی، ماشاءاللہ بڑے پیارے نیں جی ایہہ۔ ہاں جی، ایہہ دیکھو ذرا۔ ماشاءاللہ۔ ایہناں چوں کیہڑا پسند ہے تہانوں؟ ہیں؟ ہاں جی۔ جانور تے ماشاءاللہ سارے تہاڈے پیارے نیں، سوہنے نیں۔ جانور ساڈے کول ہے پیارے نیں جی۔ ہاں، لمبے لمبے نیں جانور ذرا تھوڑے جیہے، ہور گل کوئی نہیں۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو ذرا۔ ہاں جی، نال آپ وی کھاندے رہو ذرا، تہاڈے نال تھوڑا اوئے جانوراں نوں بچیاں وانگوں پالی دا، اوہناں دی محبت کری دی، محنت کری دی آ۔ ایہہ لو، تسی وی تھوڑا جیہا کھاؤ ذرا۔ بھا جی، کی ہو گیا تہانوں؟ کی ریٹ ہے جی ایہدا؟ ایہہ ہے جی 280 دا۔ 280 دا؟ ہاں جی۔ ایڈا مہنگا کیوں ہو گیا بھائی؟ مہنگائی دیکھو کنی آ۔ آہ پٹھے جیہڑے آ، 300-400 روپے من لبھدے سیگے، 1200-1300 روپے من پٹھے لبھدے پئے نیں۔ پٹھے نہ پاؤ ایہناں نوں، کنا گھاہ پیا ایتھے، کتر کتر کے پائی اوہناں نوں۔ او بھا جی، گھاہ پاواں گے ایہناں نوں، کوئی شے لڑ جائے، ہیں، ایہناں دے وچوں کوئی نقصان ہو جائے، کون ذمہ دار ہے؟ ساڈے ہوندے کسے نے لڑنا؟ پہلے تاں تسی آپ ہی لڑ جاندے ہو ہر بندے نوں۔ تسی دیکھو جی، ایہہ دیکھو، ایہہ 280 دا ہے۔ اچھا جی۔ ایہہ 250 دا ہے۔ تے ایہہ 210 دا ہے جی۔ آہ جیہڑا؟ ہاں جی۔ ایہہ میرے کول سمجھ دے وچ آیا بھائی۔ اچھا جی۔ ہاں جی۔ لیو بسم اللہ، ٹوکن بیعانہ کرو تے رسا پھڑو تے جاؤ گھر نوں لے کے۔ تھوڑا میں کہیا مناسب ہو جائے تے کوئی لے لئیے۔ 275 کر لو جی۔ 275؟ کی گھٹایا کی بھائی؟ 5000 روپیہ جی، 280 دسیا تہانوں۔ 5000 دا کی ہوندا؟ 5000 دا کچھ نہیں آؤندا۔ 285 دے دیو فیر۔ وی جدوں 5000 دا آؤندا ہی کچھ نہیں، پنج ودھ دے دیو۔ گھٹاؤ کچھ، میں کہندا پیسے گھٹاؤ، تسی ودھائی یار۔ بھا جی، تسی آپ وی گھٹو تھوڑا جیہا۔ میں تے بڑا گھٹ گیا، تسی نہیں گھٹ رہے بھائی۔ میں دسو، میں گھٹیا تے ایہناں نوں لے کے آیا ایتھے۔ جے تسی گھٹے ہوندے نا تاں تسی ریٹ we گھٹا دینا سی۔ او بھا جی، دسو کیہڑا لینا، دسو۔ کوئی لین دین والی گل کرو، ٹوکن بیعانہ ہتھ چ پھڑو، آپاں سودا کر لینے آں۔ ٹوکن بیعانہ تہانوں دے دیندے، پہلے مینوں ریٹ تاں فائنل ہو جائے۔ بھا جی، تسی 5000 توں تھلے گھٹے نہیں ہیگے، کچھ زیادہ گھٹو، میں کہندا کچھ زیادہ صفر تھلے سٹو۔ ایہہ اینا گھٹ گیا، ٹھیک ہے جی۔ تسی لگدا مڈی بن بن کے دکھائی جاندے ہو مینوں۔ وی ہن کنا کو گھٹاں میں؟ بھا جی، ریٹ گھٹانا، تسی تے آپ گھٹی جا رہے ہو۔ بھا جی، 275 دے دیو، تسی وی تاں مونہوں گل کرو۔ مونہہ نوں کی مطلب تہاڈے دندل پئی اے وی تسی گل نہیں کردے؟ آہ جانور دیکھو کنا سوہنا اے۔ ایہہ دیکھو۔ ریٹ تہاڈی سمجھ دے وچ نہیں آ رہیا۔ اچھا، اگر تہانوں 280 دا مہنگا لگدا نا جی، ہاں جی۔ تے اوہ ساڈے کول وچھے لگے نیں، اوہ دیکھ لو۔ چلو، آؤ ذرا، آؤ۔ آجو۔ میں کہندا کہ میں آیا واں تے جانور تہاڈے کول لے ہی جاواں بھائی جی۔ میں کہندا جی، ٹرک مال دا بھر کے لیائے سیگے۔ اچھا جی۔ سارا ہی وک گیا ماشاءاللہ۔ ماشاءاللہ، جانور تسی بڑے خوبصورت رکھے، لیکن تسی نہیں خوبصورت ہیگے جی۔ او سر، جانوراں دے نال جانور ہونا پیندا اے۔ ہاں جی۔ جدوں جانور آ جان تے فیر جانوراں نال جانوراں وانگوں گل کرنی پیندی اے۔ کیہنوں تسی جانور کہیے؟ یار، آہ جانور ہی آ، توں اپنے آپ نوں سمجھدا؟ تے ہے اشارہ تے تہاڈا میرے والا۔ او یار، نہیں، کی کردے پئے او گل؟ گلاں تسی میرے نال کر رہے ہو، جانور نال گل کر رہے ہو؟ بھا جی، اوہ گلاں دا جواب ایہہ بندے ہی دیندے، جانور دیندے آ؟ گلاں دا جواب دیندے بھائی، توں جانور وکھا، توں سانوں جانور نہ بنا۔ ایہہ دیکھو جی، جانور آیا، جانور۔ ایہہ جی جانور۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ، پیارا۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو نا سہی۔ ماشاءاللہ جی۔ ایہہ دیکھو نا، ہجے ڈردا اے تہاڈے کولوں۔ میرے توں کیوں ڈردا؟ مہنگائی توں ڈرے جی۔ او سر، تہاڈے کول اس لئی ڈردا کہ ہجے تسی اوہدے عادی نہیں نا ہوئے۔ اچھا۔ ایہہ دیکھ لو جانور، ایہہ مل جائے گا 2,10,000 دا۔ 2,10,000 دا؟ ہاں جی۔ بھا جی، میں تہانوں گھٹن دا کہیا، تسی ودھا ودھا کے۔ بھا جی، اوہ 280 دا سیگا، 210 دا اے، وی ہور کنا کو گھٹ جانا اے؟ میں تہانوں دس رہیا کہ مینوں کوئی سستا جانور چاہیدا بھائی جی۔ سستا بھا جی، فیر تسی انج کرو۔ آہ کنے دا ہویا؟ کیہڑا جی؟ آہ جیہڑا جی۔ ایہہ بھا جی تہانوں مل جائے گا بہت سستا، ایہدا تے مل ہی کچھ نہیں اے مال دا۔ آہ جداں دا جانور اے نا، ہاں جی۔ ایہدا مل ہے ہی نہیں۔ آ فیر دے دیو فیر، جے ایہدا مل نہیں ہیگا۔ ہاں جی، صرف 1,90,000 روپیہ۔ ہاں، ہالے مل نہیں ہیگا بھائی۔ ہاں جی۔ ہاں، ہالے تسی مل دسیا نہیں مینوں۔ 1,90,000 بھا جی۔ ہاں جی، ہاں جی، ایہہ مل نہیں ہیگا تے۔ سر، کی مل اے؟ قربانی اے۔ اوئے، قربانی دین واسطے پہلے اپنی قربانی کرنی پیندی اے۔ بھا جی، میری گل سنو۔ مہنگائی دیکھو کنی اے۔ مہنگائی تے بہت آ۔ بجلی دا یونٹ دیکھو کتھے چلا گیا۔ آٹا دیکھو کنا مہنگا ہو گیا۔ اور دالاں دیکھو کنیاں مہنگیاں ہو گئیاں۔ اچھا۔ آہ پٹھے دیکھو کنے مہنگے ہو گئے آ۔ مینوں دسی نے، میں وزیر اعظم؟ او بھا جی، وی مہنگائی جیہڑی ہو گئی، کیہناں تے پینی؟ جنہاں نے کیتی، اوہناں نوں دس۔ او بھا جی، عوام تے پینی ہوندی اے، جانوراں تے پینی اے۔ تے توں جانوراں تے پا، توں میرے تے مہنگائی پائی جا رہیا۔ ہن بھا جی، تسی کوئی سودا لینا اے یا مینوں کھپاؤنا وا؟ سودا تے میں لے لاں گا، لیکن تیرے ریٹ بڑے ہائی آ بھائی۔ بھا جی، دسو تسی کرو، کوئی لین دین والی گل کرو۔ لین دین والی گل، میرے تے سمجھ دے وچ جانور نہیں آئے، لیکن جانور تیرے خوبصورت آ۔ اچھا جی۔ میں چاہ رہیا کہ یار کہ حصہ ہی پا لئیے کسے جانور دے وچ، ہیں؟ ہاں، ایہہ وی چنگی گل اے جی۔ ہاں؟ تے حصہ کیہڑے جانور چ پا لئیے جنا صحیح رہے گا میرا؟ تہاڈے کول کنے کو پیسے نیں؟ میرے کول بھائی ٹوٹل 40,000 روپیہ ہیگا۔ 40,000۔ چلو، میں کہندا کوئی بکرا ویکھ لینے 40,000 دا۔ نہیں، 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 نہیں۔ تسی 40,000 روپیہ تہاڈے کول؟ ہاں جی۔ تسی انج کرو، اوہ جیہڑا کٹا نہیں دیکھیا؟ ہاں جی۔ اوہ چ حصہ پا لو، ست حصے ہوندے، 40,000 روپیہ حصہ پے جانا تہاڈا۔ اوہ کٹے دے وچ؟ ہاں جی، اوہ چ پا لو۔ کٹے دا گوشت ایڈا لذیذ ہوندا نا جی۔ اچھا جی۔ ایڈا مزیدار گوشت ہوندا اے۔ لو جی، تسیں اک دفعہ کٹے دا گوشت کھاؤ گے نا، تہانوں سمجھ آ جائے گی کٹے دا گوشت ہوندا کی اے۔ لو جی۔ کٹا کدی تسیں دیکھیا ای نہیں ہونا جنہاں ایہہ کٹا اے۔ کٹا کدی کھٹا تے نہیں ہوئے گا؟ اوہو بھا جی، کی کردے او؟ کٹے دا گوشت ہوندا ای بڑا مزیدار آ۔ لو جی، تسیں کہندے دوروں دوروں کٹے دیکھے ہون گے۔ اچھا اچھا، لاگیوں، نہیں نہیں، میں لاگیوں وی ویکھے آ۔ اج لاگیوں کٹا دیکھے او، کٹا کھاؤ گے، تہانوں پتا لگ جائے گا۔ چلو کٹا لے لینے آں کی بھا جی۔ تسیں کدی کٹے توے تے بلدے دیکھے؟ انج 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 کر کے بلدے آ۔ ہاں جی، ہاں جی بھا جی، بڑے ہاں جی، بڑے مزیدار بندا اے ایہناں دا گوشت۔ واہ جی واہ۔ لو فیر حصہ پا دیندے آں، آؤ فیر ذرا۔ لیا بیانا لیاؤ۔ بیانا تہانوں دے دیندے آں۔ اسیں نا کدی حصہ پایا نہیں گا۔ اچھا جی۔ لیکن اک ساڈے کول اک دو وپاری ہور وی آ۔ اچھا۔ اوہ وی کہندے کہ یار ساڈے کول پیسے تھوڑے نیں تے ساڈا وی حصہ پوا لو۔ تسیں حصے پاؤ جی، تے اوہناں دا وی حصے پاؤ تے نال میرا وی حصہ پوا دیو۔ ٹھیک اے جی۔ لیکن بھا جی میری اک شرط آ جی۔ ہاں جی۔ ہاں؟ کی؟ میں اپنا حصہ نال لے کے جانا۔ جی؟ کی کرنا؟ میں اپنا حصہ بھا جی نال لے کے جانا۔ بھا جی، تہاڈا حصہ تہانوں مل جائے گا۔ اچھا۔ ایہہ صبح قربانی ہونی اے، اوس توں بعد تول کے جنا ایہدا وزن ہویا، ستواں حصہ تہانوں پہنچ جائے گا۔ اچھا، میری گل سنو بھا جی۔ ہاں جی۔ تہانوں میں دس دیواں۔ ٹھہر جا، پہلے مینوں چیک کر لین دے نا۔ ماشاءاللہ، واقعی یار۔ دیکھو نا سہی، جانور تاں دیکھو کڈا پیارا۔ تسیں انج کرنا نا، ایتھوں کو تسیں مینوں لاہ دینا سارا جی۔ ہاں جی، ہاں جی، صبح ایہدی قربانی ہونی جی۔ قربانی کر کے جیہڑا حصہ تولن توں بعد تہاڈا بنے گا، تہانوں پہنچ جائے گا۔ نہیں نہیں، صبح نہیں لاہنا۔ ہاں۔ ایہہ تسیں مینوں ہنے ای لاہ کے دینا بھا جی۔ حصہ؟ ہاں جی، ہاں جی۔ تے میں کھلوتے دا حصہ لاہ کے تینوں پھڑا دیواں؟ ہاں جی، ہاں جی، تہاڈی میری گل ہوئی آ۔ تسیں میں ایدھرلی سائیڈ توں تینوں لاہ لواں میں؟ ہاں جی، ہاں جی۔ اودھرلی سائیڈ توں جانور پورا کھڑا رہوے، ایدھروں میں دیکھاں تے ایدھروں حصہ گیا ہووے۔ ہاں، ایہہ حصہ تسیں مینوں دے دیو، تہاڈی میری گل ہو گئی آ۔ آہ تھوڑا نا بھا جی نا، آہ سیانے کہندے گلے دا گوشت وی چنگا ہوندا۔ ہاں جی۔ تے اوتھوں وی مینوں لاہ دینا۔ میرا خیال اے گلے دا گوشت میں تہاڈا ایتھوں لاہ دینا۔ نہیں، اوہدا لاہنا بھا جی، اوہدا۔ او جانوراں دی گل کر رہیا، کی بکواس کر رہیا توں؟ ایہہ ایتھوں نا کھلوتے دا حصہ لاہ لواں میں۔ تسیں لاہو نا بھا جی، تے ایہہ دو پاوے وی دو چاہیدے ہونے۔ دو پاوے میرے حصے آ رہے آ۔ اچھا۔ ہاں جی، ایتھوں لاہ دینا چاہیدا۔ تھوڑے وڈے کر کے لاہنا ذرا۔ او صبح قربانی ہوئے گی، تینوں مل جائے گا۔ او بھائی، صبح کیہنے ویکھی اے؟ توں دیکھنی صبح، جے زندہ رہیا تے۔ میں تے زندہ بھائی، میں ملتانوں آیا۔ اچھا، تے فیر میں کی کراں؟ تے تسیں میرا حصہ لاہ کے مینوں دیو، میں اپنے جا کے بچیاں چ تقسیم کراں جا کے۔ اچھا، ملتانوں تسیں آئے او۔ ہاں جی۔ قربانی اسیں سویرے کرنی آ۔ نہیں۔ ذبح ایہنے سویرے ہونا اے۔ تسیں ہن تے تہاڈا حصہ میں ہنے لاہ کے دے دیواں؟ ہاں جی، میرا حصہ دے دیو۔ ایدھر گل سنو۔ تسیں لاہو بھا جی۔ آ جداں دا گاہک توں آیا نا، ہاں جی۔ تے اک ادھا گاہک ہور آ گیا نا، تے ساڈے سارے ای جانور ادھے ادھے کھلوتے ہونے نیں۔ تہاڈے نال میری گل ہوئی اے بھائی حصے دی۔ اوئے آہو، حصے۔ تسیں کہیا 40,000 روپیہ، میں 1 روپیہ نہیں گھٹایا۔ ہاں جی۔ تہانوں 40,000 روپیہ میں کہیا تسیں لو۔ اچھا۔ تے لاہو حصہ میرا ایتھوں کو لاہ دیو بس اینا کو نا۔ ایہہ پاوے وی لاہ کے مینوں دیو تے میری گڈی دا وی ٹائم ہویا تے میں وی ایتھوں نکلاں۔ او بھائی، شکلوں توں ایڈا بے وقوف نہیں لگدا جنیاں توں گلاں بے وقوفاں والیاں کر رہیا۔ یار، توں اپنے ریٹ دسے۔ آ دسے۔ ہاں، میں تیرے نال کوئی گل کیتی؟ نہیں، توں کوئی گل وی نہیں کیتی۔ توں میرے نال حصے دی گل کیتی، میری گل سمجھ دے وچ آ گئی۔ آ گئی، آ گئی۔ میں تینوں کہیا حصہ لے تے ایتھوں لاہ کے مینوں دے ذرا، کتھوں آیا سارا ای لاہ کے حصہ۔ او بھائی، ایدھر، اوئے، ایدھر نوں ہتھ کر۔ کیوں؟ اج توں ایتھوں کہندا نا، ایتھوں لاہ کے دے، مینوں انج لگدا جیویں بگدا لے کے لاہنا پیا توں ایہناں نوں۔ اچھا، میری گل سن، ایہہ گردن مینوں ایتھوں لاہ کے دینی اے۔ او بھائی، ایدھر نوں آ جا اوئے۔ میرے جانور کی توں، مطلب، ایہہ جانور آ، میں ایتھوں گردن لاہ دے، اوتھوں حصہ لاہ دے۔ اوئے، ایہناں نے مڑ کے کھلونا کداں؟ نہیں، ایتھوں وی لاہنا پینا اے، کہندے آ وی ایتھوں وی گوشت بڑا کمال ہوندا۔ بھا جی، میں لیگ دا گوشت اے ذرا۔ ہیں؟ ہاں، ایہنوں لیگ کہندے آ جی۔ میرا خیال اے توں نا میرے کول اپنی کوئی شے لوا لینی میرے کولوں۔ نہیں، تسیں لو پیسے، لاہو بھا جی۔ او بھائی، پیسے رکھ کول اپنے، پیسے لاہو۔ تہاڈے نال میری گل ہوئی اے بھائی۔ گل کیہڑی ہوئی؟ اوہ گل سویرے ہوئی اے، سویرے ایہدی قربانی۔ نہیں، تسیں لاہو بھا جی، ایتھوں ہن لاہو۔ او ہلو بھائی، ماشاءاللہ۔ او بھائی، میرے جانور مکروہ کری جانا اوئے۔ کی مکروہ کری جانا بھائی؟ تہاڈے نال میری گل ہوئی، لاہو ہن تسیں۔ اوئے، توں لے جاؤ تھلے اوہنوں۔ او گل سن، توں حصہ نہ پا۔ کیوں نہیں پانا حصہ؟ او حصہ نہ پا، میں تیری گل سمجھ گیا۔ تیرے کول 40,000 اے نا؟ آہو۔ آ تینوں 40,000 والا جانور دکھاواں، ایدھر آ۔ کی وکھاؤ گے مینوں؟ ایدھر آ۔ آہ دیکھ لے، آہ دیکھ لے، تیرے کولوں نا، آہ تیرے کولوں جانور وی ڈردے پئے نیں کہ توں ادھے ادھے کرائی جانا سارے۔ کی ادھے کرا رہیا؟ ایہہ 40,000 دا مل جائے گا۔ نہیں، نہیں، ایہہ نہیں لینا۔ اوہ لیا بھا جی، کیہڑا؟ اوہ لیا۔ ایہہ آ جا جلدی۔ ایہہ لے، ایہہ لے، ایہہ لے۔ ایہہ نہیں میں کہیا تہانوں۔ ہاں۔ اوہ کہیا بھا جی، اوہ جیہڑا۔ ایہہ لے، ایہہ لے، ہاں، ایہہ لے۔ بھا جی، آہ نہیں میں کہیا۔ ہاں۔ اوہ کہیا، اوہ جیہڑا۔ ایدھر آ، جیہڑا توں کہیا نا، تینوں میں اوتھے لے جانا۔ کیہڑا کہیا؟ ایہہ لے۔ آہ کہیا سی بھا جی، آہ جیہڑا۔ ایہہ کہیا سی، لے لو، ایہہ لے لو۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، دسو۔ ایہہ کنے دا جی؟ 45,000 دے دیو۔ دیکھو نہیں جی، 40,000 دی اپنی گل ہو رہی اے بھائی۔ اچھا۔ تہانوں دسیا کہ 40,000 روپیہ میرے کول آ۔ اچھا۔ تسیں کہیا تہانوں 40,000 دا میں جانور دے دینا۔ اچھا۔ 40,000 روپے دی تہاڈی میری گل آ۔ اچھا جی۔ چلو 40 لیاؤ ٹوکن۔ لو جی، 40,000 روپیہ تہانوں دے دینا، مگر میری اک شرط آ بھائی۔ اوہ کیہڑی جی؟ میں ایہدے اتے بہہ کے نا، اوہ سامنے دیوار نہیں ہیگی؟ ہاں۔ اوتھے تک جانا۔ یار، توں ویسے کنا کو بیوقوف ایں؟ کیوں بھائی؟ او توں کدی قربانی نہیں دتی؟ قربانی تے ہر سال قربانی دئی دی بھاجی۔ نہیں، نہیں، توں صرف قربانیاں دیکھیاں وا ہوندیاں، توں میرے خیال کولوں نہیں دتی کدی۔ نہیں، نہیں بھاجی، کولوں قربانی دئی دی آ۔ کولوں پتہ نہیں کتھے دتی اے، بئی 40,000 دا سودا ہو گیا تے میں ایہدے اتے بہہ گیا، اوہ اوتھے تک جانا۔ اوہ دیوار تک جے تے اوئے، کوئی بندہ وی کدی بکرے تے بہہ کے گیا ایڈی دور؟ ایہہ جانور آ بکرے قربانی دے۔ او بھائی، جے مینوں ایہہ اوتھے تک نہیں لے کے جا سکدا، ہاں، تے ایہنے میری پل صراط کداں لے کے جائے گا مینوں ایہہ؟ اچھا، پل صراط کیویں کڈھائے گا؟ ایہنے کڈھاؤنی اے؟ آہو۔ اوئے، اوئے، گل سن، ایتھوں نکلن والی گل کر۔ پل صراط میری کڈھانی اے بھائی۔ میں بکرا کوئی وی نہیں ویچنا۔ نہیں بھاجی، تہاڈے نال 40,000 دی گل ہوئی اے، لو۔ چلو، چل، چل۔ ایڈا توں 40,000۔ تسیں میرے نال گل کیتی اے پہلے، اوتھے حصے دی گل کیتی، تسیں اوتھوں نٹھ رہے او۔ ہن تہاڈی میری 40,000 دی گل ہوئی اے۔ ایہدے مار ڈھڈ، ایہدے مار، ایہہ دیکھ، ایہہ جاندا نہیں۔ تہاڈے مار۔ ایہہ دیکھیں، ایہہ چل، ایہدے، ہش، ہش، ہش۔ مار ایہدے، مار۔ میں کی کردا؟ چل بھائی۔ کیوں بھاجی؟ اوئے، اسیں نہیں ویچنا سودا۔ بھاجی۔ او کدی توں میرے جانور ادھے ادھے کرائی جانا، کدی توں کہندا ایہناں دے اتے بہہ کے جانا۔ بھاجی، میں، او چل بھائی۔ سفر کڈھا دینا بھاجی۔ او نکل توں ایتھوں۔ ایڈا گاہک آیا کتے، سمجھ نہیں آؤندی۔ آ جا، آ جا، آ جا، اوہدے، اوہدے مار، اوہدے مار۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ بھاجی، فیر میں نہ ای سمجھاں؟ او تیری ایسی دی۔